ہاتھ چوکے کو سبحان اللہ۔ سید قاری محمد حنیف صاحب ربانی والد محترم تشریف فرمانے ذرا اپنی بیداری دا ثبوت دے سجاد چوکے کو سبحان اللہ۔ بڑی محبت دے نال حسنین دے نانے نال جنہ پکیاں لائیاں نے آج تو انہوں بیدار کرنا ہے انشاءاللہ جنہوں جنہوں آمینہ دے لال نال پیارے گاج کے کہو سبحان اللہ اور جنہ پکیاں لائیاں نے نا پکیاں لائیاں نے دویا چوکے کہو سبحان اللہ حسنین دے نانے نال جنہ پکیاں لائیاں نے حسنین دے نانے نال جنہ پکیاں لائیاں نے سہراب دیو جگ اندر سہراب دیو جگ اندر انہاں عزتاں پائیاں نے سہراب دیو جگ اندر انہاں عظمتاں پائیاں نے مکے دیا دائیاں دے حصے وچ نہیں آئیاں مکے دیا دائیاں دے حصے وچ نہیں آئیاں چوہدائی حلیمہ نے چوہدائی حلیمہ نے یارو عزتاں پائیاں نے چوہدائی حلیمہ نے یارو عظمتاں پائیاں نے حسنین دے نانے نال جنہ پکیاں لائیاں نے سہراب دیو جگ اندر انہاں عظمتاں پائیاں نے اور بڑا پیار والا جملہ بڑی محبت والا جملہ اللہ دی قسم ہے جنہوں جنہوں کالی کملی والے نال پیارے اے فکرہ سن کے گج وج کے سبحان اللہ کیا دینا سونے دیا زلفاں دی کی صفت بیان کرا آقا دیا زلفاں دی کی صفت بیان کرا خود رب سچے یارو خود رب سچے یارو جدیاں قسماں چاہیاں نے خود رب سچے یارو جدیاں قسماں چاہیاں نے حسنین دے نانے نال جنہ پکیاں لائیاں نے سہراب دیو جگ اندر انہاں عزتاں پائیاں نے اور مکے مدینے دے حوالے نال چند اشعار پیش کرانگا کیوں جی مکے جانا سارے آنے ہاتھ چوکی کو جنہ جانا ہے مدینے بھی جانا ہے اللہ سارے نو لے جائے دعا فرماؤ اللہ بیت اللہ دیاں رونقاں دوبارہ بحال فرما دے گاج کے کہو آمین مدینے دیاں گلیاں شاعر نے اپنی محبت دا اظہار کیتا دے کہندا ہے نی تسی کی دیاں قسمت والیاں جے سونے شہر مدینے دیو گلیوں نی تسی کی دیاں قسمت والیاں جے سونے شہر مدینے دیو گلیوں نی تسی کی دیاں قسمت والیاں جے سونے شہر مدینے دیو گلیوں جیڑی گلی وچوں لنگ جاندا پیارا سی میں کوٹ دا محلہ سارا سی روایت کریندا ہے جابر سہارا میں ایک راتی ڈٹھا محمد پیارا چنو چودویں سیتے کوئی کوئی ستارہ میں دوہانو ویکا دوبارہ دوبارہ خدا دی قسم اچن مدہم دسایا محمد دا چہرہ سونا نظری آیا اور جڑی گلی وچوں لنگ جاندا پیارا سی میں کوٹ دا محلہ سارا سی نی تسی اس خوشبو دیاں مسیاں ہویا تسی اس خوشبو دیاں مسیاں ہویا امبر کستوری دیو ڈلیوں نی تسی کی دیا قسمت والیاں جے سونے شہر مدینے دیو گلیوں سونا ہر حالت
پھبدا سی سونا ہر حالت وچ سجدا سی بڑا رب نو پیارا لگدا سی بڑا رب نو انوکھا لگدا سی او ٹردا بڑائی پھبدا سی او ٹردا بڑائی سجدا سی او دے موڑے دے پاسے ویکن لئی او دے موڑے دے پاسے ویکن لئی تُسا موڑ موڑے نی ول ول ولیوں نی تُسی کی ڈیاں قسمت والیاں جن سونے شہر مدینے دیو گلیوں نی تُسی کی ڈیاں قسمت والیاں جن سونے شہر مدینے دیو گلیوں اور شان صحابہ دے حوالے نال چند اشعار پیش کراں گا اپنا حصہ پا جاواں کیوں جی جنوں صحابہ نال پیارے گج کے کہو سبحان اللہ ہاتھ چوک کے کہو سبحان اللہ میں آکھنا او دیوانے محمد دے تسی آکھنا اسی دیوانے صحابہ دے مسجد صحابہ دے نام نال گون جانی چاہی دیئے توجہ او دیوانے محمد دے میں دیوانہ اجے آواز نہیں ہے چس نہیں ہے کہو کیے میں دیوانہ او دیوانے محمد دے میں دیوانہ صحابہ دا او مستانے محمد دے میں مستانہ صحابہ دا اور توجہ کرتے جانا اے زیشانی مسلمانی صحابہ دی مہربانی جنہوں فکر دی سمجھ آئے گی او کہے گا سبحان اللہ او میاں ککھ بھی نہ ہوندا پاویں نماز پاویں زکات پاویں حج پاویں تیرے ذکر اذکار دیاں محفلاں ہون ککھ بھی نہ ہوندا جے صحابہ نہ ہوندے کیوں جی صحابہ نہ ہوندے ساڈے تک قرآن کیویں پہنچیا گاج کے بولو کیویں پہنچیا ساڈے تک قرآن پہنچان والے کون نے ساڈے تک آمینہ دے نال دا فرمان پہنچان والے کون نے تائیں تے میں کہنا وا اے زیشانی جملہ پہ کریا کرو اے زیشانی مسلمانی صحابہ دی مہربانی ہے واجب کل مسلمانہ تے شکرانہ صحابہ دا ہے واجب کل سمجھ نہیں آئی ہے واجب کل مسلمانہ تے شکرانہ صحابہ دا آخر ختم کرن لگا مسجد صحابہ دے نام نال گونجانی چاہی دیئے او دیوانے محمد دے میں دیوانہ صحابہ دا او مستانے محمد دے میں مستانہ صحابہ دا